ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعطي أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في
الصدور إن ربهم بهم يومئذ لخبير۔ اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا، اس دی بڑائی کبریائی، اس دی وحدانیت، جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات کا، بے شمار انگنت اللہ تعالی درود و سلام ہون امام الانبیاء والی بندہا، امام الحرمین، امام القبلتین، سید الثقلین، جد الحسن والحسین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی۔ بزرگوں، دوستوں، عزیز بھائیوں، انتہائی احترامات لائق ماؤں، بہنوں، بیٹیوں، جس طرح کے کافی دنوں، کافی جمعہ تو سلسلہ چل رہا ہے تریے بارے دیاں آخری صورتاں ترتیب نال انہاں دا ترجمہ اور مفہوم عرض کیتا جا رہا ہے۔ اسے ترتیب کے مطابق آج قرآن مجید کلام الہی دے تریے بارے دی سورہ عادیات میں تھوڑے سامنے تلاوت کرتی ہوں۔ سورۃ العادیات والعادیات ضبحًا، اور سورہ القاریہ اس تو بعد والے دونوں سورتاں دا آپس کے اندر ایک خاص تعلق بھی ہے۔ اللہ پاک منو کما حقہ قرآن دے ان گوشیاں دے مطابق اللہ عرض کرن دی توفیق عطا فرمائے۔ پھر جو سنیے سنائیے مینوں بھی تانوں بھی اللہ ان دی توفیق عطا فرمائے۔ قرآن مجید یہ سورت جڑی والعادیات ضبحًا، اللہ پاک نے جدو کلام الہی قرآن نازل کیتا ہے تے اس دور دے اندر سب تو زیادہ لوگ جنہوں اپنا عظیم سرمایہ تے بڑا پیار تے محبت جڑی چیز نال کرتے سن، اللہ پاک نے اس جانور گھوڑے دا ذکر فرمایا۔ ایک روایت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وال منسوب کی دی جاتی ہے، اور فرماتے ہیں کہ اندر اللہ پاک نے اونٹ کا تذکرہ کیا ہے۔ اللہ پاک نے قرآن مجید کے اندر انہاں گھوڑیاں دیاں قسماں چا کے ایک بات کہتی، اللہ گھوڑے دی قسم۔ بڑی بات ہے، اللہ پاک کی مرضی، اللہ نام ہی قسم اٹھاوے تے پھر بھی ان کی بات حق اور سچ ہے۔ لیکن اس کے باوجود اللہ پاک اپنی مرضی کا مالک ہے، وہ خالق ہے، وہ قادر القدیر ہے۔ کدے وہ مکے شہر دیا قسماں کھاندا ہے، کدے کہندا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ کسے مقام دے اللہ پاک نے انج کر کے فرمایا کہ لا اقسم بهذا البلد، لا اقسم بهذا البلد وأنت حل بهذا
اللہ پاک نے اپنے محبوب پیغمبر کی عمر کی قسم کھائی قرآن مجید نے اعلان کیا ہے فرمایا لا امرک انہم لفی سکرتہم یعمہون اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا جم جم جوانیاں مانے منو لا امرک تیری عمر بھی قسم لا امرک انہم لفی سکرتہم یعمہون اے محمد صلی اللہ علیہ وسلم تہاڈی عمر سونی دیاں قسماں اللہ پاک اٹھا رہے ہیں اللہ اکبر تے ایتھے اللہ پاک نے گھوڑیاں دیاں قسماں چکیاں نے والعادیات ضبحا فالموریات قدحا انہاں گھوڑیاں دی قسم جڑے جناب بڑی تیز رفتار دے اندر اللہ اکبر انہاں ہانپڑ والے گھوڑیاں دی قسم جڑے بڑی تیز رفتار دے اندر دوڑتے ہیں فالموریات قدحا جڑے نہ تیز دوڑتے ہیں انہاں دے پیر زمین تے وجدے نے پتھریلی زمین تے وجدے نے اللہ اکبر ہاتھ توجہ کریا تے اللہ دی قدرتاں دیکھنا ایک اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے میں قربان جاواں ایک میرے محبوب پیغمبر دے صحابہ مجاہدین نے گھوڑیاں دے سوار ہون والے صحابہ یا اللہ انہاں صحابیاں دی قسم اٹھا لندو اللہ فرماندے نے انہاں دے مقام تے مرتبے ہی بڑے نے صحابی دی قسم نہیں اٹھائی جس گھوڑے تے سوار ہوئے نے اس گھوڑے دی قسم نہیں اٹھائی اللہ اکبر تے جنہاں پیراں تے لتاں نال گھوڑے نسدے نے انہاں پیراں تے لتاں دی قسم نہیں اٹھائی اگلی گل کی فالموریات قدحا اللہ فرماندے نے جدوں گھوڑے مجاہداں دے جڑے میری رضا دی خاطر اللہ اکبر میری رضا دی خاطر نکلدے نے مر مٹن واسطے میں جاننا وا کس واسطے نکلے نے اللہ دی قسم کوئی رب دی رضا واسطے نکل کے ویکھے اللہ پاک مول پا دیندے نے کوئی رب دی رضا واسطے عمل کر کے ویکھے اللہ دی قسم رب انہاں دے مول پا چھڑ دے نے تیریاں میریاں نمازاں بھی پتہ نہیں کس واسطے نے تیریاں میرے خیرات بھی تے تقریراں تے جلسے بھی کس واسطے نے دیکھنا گھوڑیاں دے بیٹھے بندے اللہ فرماندے نے فالموریات قدحا اے جدوں گھوڑے نسدے نے انہاں دیاں کھریاں پتھراں تے وجدیاں نے پتھریلی زمین تے تیزی نال پیر ماردے نے سپیڈ دے اندر ماردے نے تے جدوں کھریاں پتھر تے وج کے جڑیاں چنگاریاں نکلدیاں نے انہاں چنگاریاں دی قسم بلے جنہاں اللہ پاک نو انہاں دا گھوڑیاں تے نکلنا اتنا پسند آیا اللہ دی راہ دے اندر جہاد اللہ دی راہ دے اندر نکلنا اللہ اکبر پھر آگیا انہاں دی قسمت دے کیا کہنے جڑے اتنے بیٹھے جڑے مرن دی نکلے نے گھوڑے بھی مرن واسطے نکلے نے شہادت دے خواہش لے کے نکلے نے تے گھوڑیاں دے سوار بھی اللہ نے انہاں دی شان نو ہور بلند کرنے واسطے آکھیا انہاں دے پیراں تے سواراں تے گھوڑیاں دی قسم نہیں جتھے پیر اپنی ٹانگ ماردے نے جڑی چنگاڑی نکلدی ہے میں چنگاڑیاں دی مینوں قسم دی کائنات دے لوگوں مینوں پتہ ہے میری رضا واسطے نکلے رولا صرف اتنا ہی رضا مک گئی اللہ فرمایا والعادیات ضبحا او ہاں وہاں بگے تیز تیز انہاں
گھوڑیاں دے ساواں دی قسم ہے ذبحاں آوازاں دی قسم ہے کیڑیاں آوازاں گھوڑے دے ہنگن والیاں آوازاں نہیں فرمایا جدوں گھوڑا تیز دوڑدا وے اوندا سینے وچوں ٹو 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 دی آواز آندی ہے گھوڑے رکھن والیاں نوں پتہ وے جدوں تیز گھوڑا دوڑدا وے ایک عجیب و غریب دے سینے چ آواز آندی ہے اللہ پاک نے اس آواز دا تذکرہ بھی قرآن وچ کیتا ویکھن ٹو ٹو طرح بو بو کی دفعہ دے سینے چ آواز آندی جدوں تیز دوڑ رہا ہوے گھوڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا گھوڑا تو بڑی اعلی شے ہے اودوں دا سب تو قیمتی شے گھوڑا تے اونٹ سی جویں ہن فارچونر ہے نا لوگوں کو بڑی محبوب اودوں گھوڑے تے اونٹ محبوب سن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جہاد دی نیت نال اللہ دی رضا واسطے گھر وچ گھوڑا رکھیا ہوے تے گھوڑا رکھنا بھی خیر و برکت نبی پاک کی حدیث مبارک ہے کہ دی پشاندی دے اندر اللہ پاک نے خیر و برکت رکھی ہے اور کدے گھوڑیاں والا دور ہوندا سی چودھریاں کول گھوڑی ہوندی سی چودھری صاحب گھوڑی تے بیٹھے چودھری صاحب سکوٹر تے چڑھے پھردے ایک لات ادھر ایک ادھر ایویں سدائیاں طرح بھجا جاندا وہ بڑی باعزت سواری سی بڑی باروب سواری سی ہن تیزی دا دور آ گیا جنہاں استطاعت ہے سی جنہاں رکھیاں سن انہاں نے مکا کے سکوٹراں تے سواری کر لی کاراں تے لینڈ کروزر تو فرمایا والا عادیات ضبحا فالموریات قدحا اس تیز دوڑنے والے گھوڑے دی قسم ہے اللہ اکبر جڑے تیز دوڑدے نے تے آوازاں کڈدے نے فالموریات قدحا جدوں نسدے نے تے انہاں دے پیراں دے اندر چنگاریاں نکلدیاں نے ان دی قسم اللہ اکبر فرمایا فالمغیرات صبحا او گھوڑے جڑے صبح صبح جا کے شب خون مار لینے فجر دے وقت جا کے جدوں بھی عرب دے اندر اگر کسی لٹیرے نے لٹنا ہوندا سی تے او بھی سرگی ویلے جاندا سی اگر مجاہد جہاد دے راستے نال جاندا سی تے او بھی سرگی دے ٹائم جاندا قرآن نے دسیا ہے کہ جڑا اذان تو 2 گھنٹے پہلا ایندے وچ ڈاکو لٹدے سن تے ایندے وچ اسلام دی خاطر مجاہد حملہ کردے سن اللہ نیندر بھی انہاں 2 گھنٹے دی آندی جدوں گھنٹہ 2 رہندا ہوے نا پہلے نہیں اٹھ دھیان نال جدوں فاضل نے اذان دے دینی پھر نوکر نیند شروع ہو جانی فرمایا اس وقت ساری رات تڑپن والا بیمار بھی تڑپ تڑپ کے نا تے جدوں گھنٹہ کو لے جاندا او بھی بس ہو جاندا پھر او بھی سو جاندا فالمغیرات صبحا اذان تو گھنٹہ 2 پہلے دا جڑا ٹائم ہے نا ہر کوئی سو جاندا ہے بڑا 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 بیمار بھی سو جاندا ہے الا ماشاءاللہ تو فرمایا وہ صبح دے وقت جدوں پہنچ دے سن فالمغیرات صبحا انہاں گھوڑیاں دیاں اللہ قسماں چکیاں نے فاسرن بی نقا سبحان اللہ ترجمہ کدے تانوں آندا ہوندا اللہ جاندا ہے فاسرن بی نقا جدوں 10 20 40 50 گھوڑے دوڑدے نے جدوں کچی تے کدے پکی تے دوڑدے نے تے جدوں انہاں دے پیراں دے نال زمین تے وج کے جدوں کچی زمین تے ریتلی تے نسدے نے دوڑا لاندے نے اودوں جڑا گرد و غبار اوردا وے اللہ پاک نے اوندا بھی تذکرہ قرآن دے اندر کیتا فاسرن بی نقا او جدوں گھوڑے دوڑدے نے تے گرد و غبار مٹی اڑ جاندی ہے فاسرن بی نقا تے فوسطن بی جما او گھوڑیاں دی قسم اللہ
اللہ پاک نے اٹھائی ہے جڑے دشمن دے جناب کافرے دے جو دشمن دے لشکر دے اندر جا کے داخل ہو جاتے فَوَسَطْنَ بِهِ جَمْعًا او بار نہیں اگر مالک انہوں اس طریقے نہ جڑانا ہوئے کہ نہ دشمنہ دے بچ وجنا ہوئے اللہ دی قسم مبصرین نے لکھیا ہوئے او گھوڑے ایسی اڈی لاندے نے انہوں نبی پاک دے یار اور دشمن دی صفاں دے بچ وڑ جاندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر توجہ کرے آجے فَوَسَطْنَ بِهِ جَمْعًا اس گل تو بعد جڑی گل کیتی ہے گھوڑیاں دیاں قسماں چکن تو بعد گھوڑیاں دے پیراں تے سوماں دیاں تعریفاں کرن تو بعد اللہ تینوں مینوں توجہ کدھر دلانا چاہندا ہے فرمایا ان الانسان لربه لکنود ان الانسان لربه لکنود بے شک انسان لکنود نہ شکرہ پڑا وے اے شکر نہیں ادا کردا کالا شکر ادا کریے اللہ فرماندے نے آپ دیکھنا گھوڑیاں ول دیکھنا اے گھوڑے دے مالک نے گھوڑے نو منڈا پایا وے گھوڑے نو چارہ پایا پٹھے پائے نے اینو خوراک دیندا وے تے گھوڑا ایندا ایڈا وفادار ہے چل دیاں گولیاں دے وچ لے کے اینو چلا جاندا وے اے جانور ہو کے اپنے مالک دا ایڈا وفادار سامنے دشمن دے تیر نظر آندے نے سامنے دشمن سی اس دور دی کلاشنکوف نظر آندی ہے لیکن انہاں لگاماں کھچ کے ایڑی لاندا وے تے انہاں دشمناں دے وچ وجدا ہے اپنی جان دی پرواہ نہیں کردا بلکہ مالک دیاں تابعداریاں کردا اج تے صبح شام چار پٹھے پائے نا تھوڑے جے اپنی جان دے گھوڑا کھیل کے اپنے مالک نو دشمن دیا سمجھ دے اندر میں جان کو بھی ڈرتا نہیں فَوَسَطْنَ بِهِ جَمْعًا اور دشمن دے کافرے دے وچ وڑ جاندا ہے انہاں دے مجمع دے اندر چلا جاندا وے اپنے پیراں نال دشمن نو روند کے رکھ دیندا وے اللہ دی قسم صحابہ بھی شہید ہوندے رہنے گھوڑے بھی اللہ دی راہ دے اندر قربانیاں دیندے رہنے جویں بندیاں نو تیر لگدے سن گھوڑیاں نو بھی تیر لگدے سن اپنے سینے تے تیراں دی بارش کرا لیندے سن لیکن مالک اگے توڑدا سی تے ٹرن تو گریز نہیں سن کردے بلکہ جنہ زیادہ تیز کردا سی اُنہ ہی زیادہ تیز ہو جاندا سی انہاں دا ہور تیز ہون تے ہور تیز ہوندا سی یا اللہ تو دسنا کی جانا اللہ فرماندے نے ویکھ لو گھوڑا جڑا جڑا مٹھ پٹھے تے چارہ کھا کے اپنے مالک دی خاطر مالک نال وفاداریاں کردا وے دشمناں دے تیر سینے نال رکھا لا لیندا وے لیکن اپنے مالک نال بے وفائیاں نہیں کردا جتنی تیز اونوں دڑاندا وے دوڑدا جاندا وے حالانکہ ایندا مالک صرف اینوں خوراک ہی پاندا وے ایندا خالق نہیں ایندا مالک نہیں ایندا رازق نہیں اینوں پیدا کرن والا نہیں او انسان تا گیا وے ان الانسان لربه لکنود او انسان تو کی دان شکرانے جانور ہو گئے دیاں تابعداریاں پیا کردا وے تے تیرا تا پیدا کرنے والا اللہ وے تینوں تو نے پیدا بھی کیتا ہے اینوں نے پیدا نہیں کیتا صرف پٹھے دی روٹی پائی اللہ اکبر پھر پیدا کرن تو بعد تو جڑی نشکری کرنا ہے کبھی سوچیا نہیں ان الانسان لربه لکنود کتے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ دیاں
نعمتاں انساناں تیرے تے انیاں نے، تیرے مالک اور خالق نے تیرے تے مہربانیاں کیتیاں نے، تو گننا چاہے تے گن نہیں سکدا۔ اللہ اکبر اللہ اکبر۔ اللہ فرماندے نے تینوں دنیا دے آن تو بعد کی کچھ عطا کیتا ہے۔ اللہ اکبر۔ لم نجعل لہ عینین، ألم نجعل له عينين ولسانا وشفتين، تینوں اکھاں بھی عطا کیتیاں نے، روشنیاں عطا کر دیتیاں نے۔ تینوں پتہ نہیں ایک اکھ نو جڑا چمکنا میں نا، اے چمکنا سسٹم اللہ تیرا خراب کر دے وے تے تیری زندگی خراب ہو جا۔ أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ، ایک ایسا سسٹم رکھیا بار بار بند ہوندیاں نے تے کھلدیاں نے۔ یہ بڑا اللہ پاک دا کمال سسٹم ہے۔ پھر اللہ پاک نے تینوں زبان عطا کیتی ہے۔ قرآن نے کہا وَلِسَانًا وَشَفَتَيْنِ، اگر کوئی چیز تیرے نقصان والی ہے، دشمن نے اپنے دے بغانے نو سمجھ لینا، اکھاں نال ویکھ کے اچھی بری شے دی پہچان کر لینا میں، تازی دی جناب تے پہچان کر لینا میں، باسی چیز دا بھی تو نظر نال اندازہ کر لینا میں۔ اور اتنے ہی نہیں فرمایا پھر تینوں زبان عطا کیتی وَلِسَانًا وَشَفَتَيْنِ، اے زبان ایسی ہے انہوں نہ کوئی زبان دے وچ ایسی چیز بولن والی ہے، اے زبان دے اندر ہی اللہ پاک نے سسٹم رکھیا ہے۔ ایک گھٹ گرم چاہ دا بھرن لگے تے اے فوراً ہلکا جا جدوں نال نہ میں اے تینوں دس دیندی اے چاہ بڑی گرمی رام کر۔ وَلِسَانًا وَشَفَتَيْنِ، پھر فرمایا پھر اتنے ہی نہیں، جدو زبان دے کو چیز تو دھر لینا میں، پھر اسے زبان دے اندر ہی اللہ پاک نے طاقتاں رکھیاں نے، اللہ پاک نے کمالات اپنی قدرت دے کمالات رکھے نے۔ ایک میٹھا پھیکا بھی دس دیندی رکھیا زبان دے اتے وے، زبان نے دماغ نو دس دیتا وے کیسا نظام ہے تیرے میرے مالک دا۔ او کملیا چیز مٹھی ہے، چیز پھیکی ہے، اس زبان دے نو اللہ پاک نے بڑی بڑی نعمت عطا کی تھی۔ اللہ اکبر۔ ایک ڈاکٹر صاحب کی میں پڑھ لیا سا بات بڑی آتا، انہوں نے کسے پوچھے آگے جڑے گردے نے بندے دے اندر ایک مصنوعی کوئی ربڑ دے کوئی ٹیلنٹ شیلنٹ دے کوئی ہور کوئی نہیں بن سکتے، انہوں نے کہا بن جاندے نے، لیکن اندر اندر اللہ پاک نے کہ جالی رکھی ہے ایڈی بری کہ بندہ بنا سکتا ہی نہیں۔ آج بھی جب بڑی بڑی سائنس آئی پی اللہ فرماتے ہیں اور میرے والا کاریگر وکھاؤ، آندے نے جی او تسی جالی بھی بنا لئیے، جالی بنان تو بعد اللہ اکبر اللہ اکبر، پھر ایسے ایسے نظام نے اللہ پاک نے ایسا نظام گردیاں دے اندر رکھیا وے، یہ گردے دس دیندے نے اینا پانی دے جسم نو چاہیدا وے تے اینا ہون پیشاب دے رستے نکل جانا چاہیدا۔ اللہ نے نظام بنایا، پیاس لا دی، کیسا نظام میرے مالک دا، پیاس لگی نے پانی پی لیا، جیڑا خارج کرنا سی خارج کر دیتا، تے جدو ضرورت سی جسم نو پانی دی اودوں پیاس دا نظام اندر بنا چھڈیا نے۔ اے تا سمجھا بس مینوں تری لگی سی پیاس لگی سی میں پی لیا، اور قبلیا تیرے اندر دے نظام نو تیرا مالک چرا لیا نے۔ کدے تو رب دا بھی شکریہ ادا کیتا ہی کہ نہیں، کدے اپنے خالق وال بھی توجہ کیتی ہے کہ نہیں۔ اے زمان جسم اللہ پاک نے تینوں دتا کدے واسطے اپنی عبادت واسطے دیتا ہے، اپنے سامنے سجدے کرنے واسطے دیتا ہے، لیکن تو اندے عطا کرن دا مقصد ہی بھولیا بیٹھا ہے۔ اے زمان تینوں دتی سی کہ ایک سانس لگ جاندا ہے
ایک باہر آتا شیخ سادی رحمت اللہ علیہ او میں پڑھ لیا سا وہ لکھتے ہیں اندر مینوں تو انج لگ رہا ہے ایک سام بندہ دا سکینٹاں دے اندر فٹافٹ اندر جاندا ہے پھر باہر آندا اندر جاندا باہر تے جے بندہ ساری زندگی اندر جاندا تے باہر آندا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کردا رہے تے ایک سام دے اندر باہر آن دا حق ادا نہیں ہوندا باقی دن تک کتے جان گے باقی بے شمار دن اللہ پاک نے جڑیاں عطا کیتیاں نے اللہ اکبر تاں فرمایا کہ ان الانسان لربه لکنود بے شک انسان شکر آوے اللہ کی عطا کردہ نعمتاں دا شکریہ نہیں ادا کردا اللہ پاک نے ہاتھ پیر عطا کیتے نے کدے انہاں دا بھی شکریہ ادا کریا کر اللہ پاک نے دل و دماغ تینوں عطا کیتا وے سمجھ بوجھ عطا کیتی ہے اللہ اکبر انہاں بھی کدے شکریہ ادا کریا کر تے تاں فرمایا لوگو مینوں انہاں گھوڑیاں دے پیراں دے وجن نال چنگاڑیاں جڑیاں نکلدیاں نے انہاں چنگاڑیاں دی قسم دے اے گھوڑے نے اپنے مالک دے وفادار نے اے اپنی جاناں دے دیندے نے لیکن مالک نال بے وفائی نہیں کرتے تو اپنے مالک میں بھولیا بیٹھا تینوں پتہ ہی نہیں تیرا مالک کو ہے تینوں پیدا کرنے والا اللہ اکبر اللہ فرماتے ہیں اچھا اگلی ہے ان الانسان لربه لکنود وانه على ذلك لشهید اللہ فرماتے ہیں بندہ آپ ہی اسی تے گواوے کہ واقعی یہ تو شکر آوے واقعی نعمتاں بڑیاں نے قرآن کا دوسرا جملہ سماعت فرماؤ فرمایا بل الانسان علی نفسه بصیرا بل الانسان انسان سارا کچھ سمجھدا وے اینوں پتہ ہے دے اندر میرے پلے کی ہے ایویں باہوں دی بٹا پی پہ کردا اینوں پتہ ہے وے میرے پلے کچھ نہیں دا بل الانسان علی نفسه بصیرا اپنے متعلق پورا جاندا ہے کیڑا کوئی عمل ہے کیڑا کو اللہ دی رضا واسطے عمل کردا وے اللہ اکبر کہاں فرمایا نا فلا یعلم اذا بشر ما فی القبور اور لوگوں اس دن پتہ لگ جاوے گا فلا یعلم اذا بشر ما فی القبور جدو قبراں پھٹ جان دیا اللہ اکبر قبراں دے اندروں لوگ اٹھائے جان گے اینجے کوئی ادھر گر رہا کہ ادھر گر رہا قبراں اندر والے معاملات باہر آ جان گے زمین اس دن اپنا سارا کچھ اگل دے گی اگلی ایت ذرا سماعت فرما وحصل ما فی الصدور تے جو کچھ سینیاں دے اندر ہوندا سی وہ بھی سامنے آ جائے بڑا اوکھا میں نے تو اوکھا لگتا ہے کہ جو کچھ بندے نے چھپا کے گناہ کیتے سن یا دل تے رکھے سن کسی نے نہیں دسیا کہ کیڑیاں میں کرتوتاں کیتیاں نے وحصل ما فی الصدور دعا کرو تا قبولیت دا وقت یا اللہ پوری کائنات دے سامنے اس ذلت کو اللہ سانو معاف فرما ایسے کوئی گناہ کر رہا ہوئے شراب بدکاری کر رہا ہوئے انہا بیٹا اوپروں آن کے انہوں دیکھ لگے ایسی حالت ایک بیٹا یا بیٹے کو ابا دیکھ لگے یا بہنوں بھائی دیکھ لگے یا بھائی نو بہن دیکھ لگے کی گزرے گی کی بنے گا جدو پوری کائنات کے سامنے سب کو چٹھا کھول کے رکھ دیتا ہے وہ گل اللہ پاک نے کیتی کہ بڑے نیک سن تو بڑے نیک لگتے سن مزید دی جان ہی سن چھڑ دے وحصل ما فی الصدور وحصل ما فی الصدور جو کچھ سینیاں دے اندر ہے وہ باہر آ جاوے گا ان ربهم بہما یومئذ لخبیر
اللہ فرماندے نے میں اس دن تانوں ساریاں خبراں سنا دیواں گا تاں فرمایا لوگوں ڈر جاؤ کہ اگلی سورت دا ایک دا تعلق فرمایا نا کہ القاریہ تم القاریہ او کھڑکھڑان والی کی کھڑکھڑان والی ملقاریہ او کھڑکھڑان والی آواز گری ہے وما دراک ملقاریہ اور تسی کی جانو کہ کھڑکھڑان والی کی ہوندی ہے اللہ فرماندے نے او میں دسنا یوم یکون الناس کالفراش المبثوث جب لوگ انج اٹھدے ہون گے جویں شمع دے اُتے نکے نکے مچھر اٹھدے نے اللہ انج ہون گے جویں چھوٹے چھوٹے ذرے نہیں ہوندے بعض مفسرین نے لکھیا کہ انج اٹھن گے انج کو انہاں ہلکے ہون گے جنہیں نکے نکے ذرے کتے روشن دان دے اندروں باہر روشنی ہوئے دے اندر کمرے جو روشنی دے بھیچوں نکے نکے ذرے نظر آتے فرمایا ایک وقت آنے یوم یکون الناس کالفراش المبثوث اے بندے اڑدے ہوئے تلکیاں دی طرح نظر آؤں گے یوم یکون الناس کالفراش المبثوث تے وتکون الجبال دے جڑے بڑے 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 پہاڑ تانوں نظر آندے نے پہاڑاں دیاں سیراں کرن جاندے ہو بڑے مضبوط پہاڑ نظر آندے نے اللہ پاک فرماندے نے وتکون الجبال کالعہن المنفوش او لوگوں قرآن دے الفاظ نے جویں روئی پنج دئیے تے پنجن تو بعد روئی دے ذرے اڑدے دے پہاڑ اڑ رہے ہو القاریہ دی آواز جو سور دے اندر پھونکے گا اللہ دا فرشتہ وہ ایسی طرح آواز ہوئے گی حمل والیاں میں حمل ثابت ہو جانے القاریہ انہوں کہنے لے فرمایا وَتَكُونُ الْجِبَالُ كَالْعِهْنِ الْمَنْفُوشِ اور بندیاں نے ڈرن دی گل نہ کیے پہاڑ ڈر کے ریزہ ریزہ ہو جان گے پنجی روح دے ذریاں طرح اڑدے ہون دے تے اگلی گل سن لو فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ پھر اللہ فرماندے نے میں وزن بھی تواڈیاں نیکیاں دے برائیاں دا کرنا قرآن دی گل جے ایویں کنا منڈی نہیں مارنی کلیاں پہ کے سوچنا میں روایت نہیں پڑھ رہا مولوی صاحب دی گل نہیں کر رہا یہ سارے دا جڑا سانجا قرآن ہے ان دی گل کر رہا اللہ فرماندے نے فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ اس دن پھر تواڈے اعمال دے وزن کیتے جان گے چھوٹے اعمال بھی تو لے جان گے بڑے بھی تو لے جان گے لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها ووجدوا ما عملوا حاضرا سارا کچھ بندے دا کیتا ہے جدوں سامنے آ جاوے گا فرمایا جن دے وزن جن دے اعمال وزنی ہو جان گے فهو فی شد راضیہ بڑی خوشی والی جنت میں اندر ہو یا اللہ اور ادھر کو بہت رجسٹر نہیں چاہیے کہ چوکھے رجسٹر پر ہم لوگ بندہ پاس ہوئے اور ادھر ایک جملہ نبی پاک نے فرمایا جنہیں ایک دفعہ پڑھ لیا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم جنہیں ایک دفعہ اخلاص میری رضا دی خاطر پڑھ لیا ایک پاس جناب کی زندگی دے پہاڑا جنہیں بھی گناہ ہونے دے بدلے جے اللہ پاک انہاں کلمے نو وزن کر دیتا لوڑ پھر کے رجسٹر چوکھے ہو نہیں رجسٹر نہیں چوکھے ہو منا اور ریاکاری کا کھیرا چھڑ دے بس آپ کھلاوے کا کھیرا چھڑ دے تیری میری تباہی یہ ہے تیر میں اندر ہے میں کہنا تقریر ہوئے لوگ کر بلے بلے موت
نبی پاک نے واقعہ بیان فرمایا کہ تین قسم کے بندے اللہ کے سامنے پیش ہون گے. اللہ دی راہ خرچ کرنے والا سبھی، ہاں بھائی مال دیتا ہی کی جانا جناب تیری راہ خرچ کیتا ہے. پھر میں دسترخوان کھولے سارے اینیاں بیوانوں مشینہ دیتا رہا ہے کرتا رہا ہوں کرتا رہا. اللہ فرماتے ہیں کذابتا جھوٹیا جھوٹ بولنا ہے. اور تو اپنی دنیا کے شہرت کی خاطر اپنا نام پیدا کرنے واسطے کرتا ہے، لوگوں کو اللہ کی رضا دستا ہے. اندر تو ایک اور گل سی اور والے وقت کے اندر اپنے آپ کو پاپولر تے مضبوط کرنا چاہتا ہے. تینوں جو چاہتا ہے دنیا سے مل گیا ہوں تیرا ٹکانا جہنم. ایک بندیاں نو کہا ہے یہ مینوں نہ لا کذابتا جھوٹیا بولنا پڑھو ایک جہنم. مولوی صاحب تسی آؤ تقریر کر یا اللہ تو دین دا علم دیتا تقریر کی دیا دن راتی جلسے واہ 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 واہ. اللہ فرماتے ہیں کذابتا تمہیں جھوٹ پیا بولنا میں تو کہندے نعرہ مارن تے پھلاں دیاں پتیاں سٹن تے بلے بلے تے شابا شابا ہو جاوے. بڑا تقریر مولوی صاحب کرتے ہیں انہاں نوں سدنا میں اے کچھ تو دنیا تے جاندا ہے تیرے اندر میری رضا والی گل نہیں سی او تینوں دنیا تے مل گیا وے ہن تیرا بھی ٹھکانہ جہنم. مجاہد آ گیا اللہ کی راہ کے اندر جہاد کرنے والا جان ہی دینے والا. یا اللہ جان تو دیتی تھی جان ہی قربان کر دیتی اور کی کرا. فرمایا قسم جھوٹیا تو اپنی بہادری تے جبر دکھانا چاہتا ہے میں بڑا بڑا بہادر جنگ جیوا. تیرے دل و دماغ میں اندر یہ بات سی جس وجہ تو تیرا اتنا بڑا عمل کیتا ضائع تے برباد ہو گیا تیرا ٹھکانہ جہنم ہے. میں بار بار اس بات پہ زور دینا ایک پیجی نہیں ایک پکی تے گڑا وس جائے تو زیادہ اللہ کی رضا نے اللہ فقیر بن کے مسیطے آنا تے جناب اس واسطے مسیطے آنا کہ میری گل بھی بڑی گل ہو فرمایا نے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہ ایتاں بڑیاں دے کی فرمایا وَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ. جنہ وزنی ہو گیا نام اعمال اللہ پاک جنت ایسی دے گا کدے غم بھی نہیں آئے گا. اللہ وچ جنتاں دے عجب نظارے ہون گے اندی رحمتاں دے چل دے فوارے ہون گے. وچ جنتاں دے عجب نظارے ہون گے اندی رحمتاں دے چل دے فوارے ہون گے. جڑے جھگ دے نے ایتھے اوتھے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے. یا اللہ ساڑے گناہ معاف فرما دے. یا اللہ سی اج وعدہ کر رہے ہیں تیرے گھر دے اندر بیٹھ کے جو کران گے بندیاں نوں راضی کرن واسطے نہیں کران گے اللہ سونیا تینوں خوش کرن واسطے کران گے اپنی دنیا دی جھوٹیاں عزتاں واسطے نہیں کران گے. تو راضی رب راضی تے جگ راضی. اللہ اکبر. اگے فرمایا واما من خفت موازینو فامہ ہاویہ. جتنا نیکیاں والا پلڑا ہولا ہو گیا وہ ہاویہ جہنم دے اندر داخل کر دیتا ہے. واما من خفت موازینه فامہ ہاویہ وما ادراک ما ہی نار حامیہ. اللہ فرماتے ہیں تسی کی جانو گے حاویہ کی ہے جہنم کا سخت ترین گڑا وے نار حامیہ. او جہنم شل مرن والی جہنم ان دے اندر داخل کر دیتا جا. اللہم لا تجعلنا منہم. تو قرآن مجید فرقان حمید دیئے دو سورتاں جنہاں دے اندر اللہ پاک نے انہاں جانوراں دے یا قسماں اٹھا کے گھوڑیاں دیا قسماں اٹھا کے اونٹاں دیا قسماں اٹھا کے آکھیا کہ جانور ویکھو طاقت تواڈے نالوں زیادہ نے مجھ تواڈے نالوں طاقت گھٹ ہے
بندے نو کھچ کے لے جائے تو بندہ ذلیل ہو جائے، لیکن اللہ کہتا ہے نا اینو تنگ نہ کری، مجھ سو پیے انہیں بیٹا دیتا وے کٹا دے چھڑیا سو بڑا بڑا تھلے چھڑیا سو، مجھ اسے میرے پسند پیے، یہ ظالم دوڑدا ہویا بھج کے ڈور پھڑ کے آیا وے، آن کے دوڑ کے جو تھی پاچی نو ہاتھ پا کے تے کھچ کے پرا بن دیندا ہے، وہ ایک باری ویندی ہے اللہ چھوڑیا میرا تو او بن چھڑیا سو، اللہ فرماندے نے چپ کر جا تینوں میں اندے واسطے پیدا کیتا، اے سارا کچھ ان کی تابعداری واسطے پیدا کیتا، میں تو پوچھ لگا گا صبر کر جا تو تیرے نو من چھڑیا سنا تو لات نہیں چکڑی کوئی نو پیش آ وَقَمِلْ لَبَنًا خَالِصًا، حالانکہ لت مارے ٹوٹ مارے تے بندہ جاوے، اللہ فرماتے ہیں کملیا کدے بیٹھے ہی نہ ڈیڑیاں طاقتور شہوا نو میں تیرا تابعدار بڑا چلے، تیری میری مہربانیاں میری نعمتاں نے اللہ پاک خودی نعمتاں کی قدر کرنی اللہ توفیق عطا فرمائے، وآخر دعوانا الحمدللہ۔